اکبر اللہ حضرات زیوکار اگر چاہتے ہو زندگیاں دے اندروں خوشیاں جناب دا نزول ہو جائے اور پریشانیاں مک جان اللہ اکبر پھر مینوں اور توانو چاہیے اپنی سیرت پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرح بنا لیجئے۔ پہلی بات کردار درست اپنے بھی کرو اور اپنے بچیاں دا بھی کرو۔ اللہ اکبر دوسرا پیغام اگر جناب تواڈا بچہ اور بچی بالغ ہو جاندے نے انہاں دی شادی دا وقت آ جاندا ہے انہاں دی شادی دا ٹائم آ جاندا ہے نا شادی کنج کرنی ہے نا شادی دا جناب والا معاملات کنج کرنے نے صحیح البخاری گئے صحیح مسلم گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے اللہ تعالیٰ دے پاک پیغمبر نے فرمایا تنکح المرأة لأربع فرمایا جدوں بھی کوئی بندہ جناب کسی عورت دے نال شادی کر دینا چار چیزاں دی وجہ تو کر دے۔ پہلی چیز فرمایا لمالہا دوسری چیز فرمایا جناب والی حسبہا تیسری چیز والی جمالیہا چوتھی چیز فرمایا والی دینہا فرمایا اے چار چیزاں نے جدوں بھی کوئی مرد جدوں بھی کوئی بندہ کسی عورت دے نال شادی کر دینا اینا چون چیزاں دی وجہ تو کر دینا۔ پہلے نمبر تے مال دوسرے نمبر تے حسب نسب تیسرے نمبر تے حسن چوتھے نمبر تے فرمایا دین۔ اور میرے نبی نے اگلے جملے فرمایا جیڑا بندہ دین نو ویکھے گا اللہ کامیابیاں عطا کر دے گا اللہ پریشانیاں مکا دے گا اللہ خوشیاں عطا کر دے گا۔ میں معاشرے دی مثال بیان کرن لگا اللہ جدوں مال دی واری آندی ہے اسی بڑی جانچ پڑتال کرنے جدوں حسب نسب دی واری آندی ہے بڑی جانچ پڑتال کرنے جدوں حسن دی باری آندی ہے بڑا جناب والا حسین جناب جانچ پڑتال کرنے جدوں دین دیاں واریاں آندیاں نے ادوں نرمی دا مظاہرہ کرنے اسی آنے کوئی گل نہیں حضرت جی دین بھی سکھ لے گی۔ یاد رکھ اگر تیرے گھر دی اندر ایک جناب بیٹی دین والی آ گئی تیرے گھر نو جنت بنا دے گی خوشیاں مکا دے گی۔ اگر تیرے گھر دے اندر ایک بیٹی جاہل آ گئی دین تو دوری والی آ گئی تیرے گھر نو جہنم بنا دے گی۔ اللہ اکبر میرے پاک پیغمبر نے فرمایا حسب نسب بھی ویکھو مال بھی ویکھو جمال بھی ویکھو مگر دین نو ترجیح دو۔ ایدے اندر حکمت کیا میرے پیغمبر فرماندے نے مال مک جائے گا حسب نسب مک جائے گا اللہ حسن مک جائے گا مگر دین مک سکدا دین نہیں مک سکدا۔ اللہ دین قیامت دیاں کنداں تک زندہ رہے گا دین نہیں مک سکدا۔ دین نو ترجیح دیا کرو دین نو جناب والا اہمیت دیا کرو۔ دنیا دیاں دولتاں ایتھے ہی رہ جانیاں نے دین زندہ رہے گا دین تیرا نام روشن کرے گا دین خوشیاں جناب والا خوشیاں دا نزول ہوئے گا پریشانیاں مکائے گا۔ اللہ میرے نبی نے کلا بیان نہیں کیتا بلکہ میرے پیغمبر نے عمل بھی کیتا ہے نا میرے پیغمبر نے عمل کر کے دکھایا بھی ہے نا۔ اللہ نے میرے پیغمبر نو چار بیٹیاں عطا کیتیاں نے ایک دا نام سیدہ زینب گئے دوسری دا نام سیدہ رقیہ گئے
تیسری بیٹی دا نام سیدہ ام کلثوم ہے، چوتھی بیٹی دا نام سیدہ فاطمہ رضی اللہ تعالی۔ اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں نے، نبوت تو بعد میرے پیغمبر نے 4 بیٹیاں دا نکاح کیتا ہے نا، اور میرے پیغمبر نے دین ویکھی ہے، دنیا نہیں ویکھی۔ اللہ انج کر کے سیدہ فاطمہ اور سیدنا علی دا نکاح ہو گئے۔ میرے پیغمبر اپنی بیٹی دے قریب بیٹھے نے، میرے پیغمبر فرماندے نے میرا بیٹا فاطمہ علی دی غریبیاں نہ ویکھی، علی دیاں غریبیاں نہ ویکھی۔ بابا میں کی ویکھا؟ میرے پیغمبر فرماندے نے میرا بیٹا فاطمہ میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں، میں علی دیاں پراپرٹیاں نہیں ویکھیاں، میں علی دا جناب والا کوئی بینک بیلنس نہیں ویکھیا۔ بابا کی ویکھیا؟ میرے پیغمبر فرماندے نے میں تے علی دا ایمان ویکھیا، علی دا ایمان مینوں اس قدر پسند آیا ہے کہ میں اپنی بیٹی دا نکاح کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ، ایمان ویکھیا کر، ایمان ویکھیا کر، جتھے ایمان آ جائے اوتھے اللہ پریشانیاں مکا دیندا ہے، جتھے ایمان آ جائے اوتھے اللہ غم مکا دیندا ہے۔ اے ویکھنا حضرت علی رضی اللہ تعالی عنہ کو نال شادی ہو گئی ہے، مالک دی طرفوں بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں نے، کئی دن حضرت علی دے گھر دے اندر راشن نہیں پکیا۔ میرے پیغمبر نے ایمان ویکھیا ہے نا، کدی علی نے بھی گلا نہیں کیتا اور کدی فاطمہ نے بھی گلا نہیں کیتا۔ اللہ کدی رب دا شکوہ نہیں کیتا۔ جدو ایمان ویکھیں گا تیرے گھر دے اندر آن والی بیٹی، تیرے گھر دے اندر آن والی بہو کدی بھی گلے شکوے نہیں کرے گی، کدی بھی تیرے بیٹے نو پریشان نہیں کرے گی، کدی بھی جناب تیرے گھر دے اندر ناشکری دے کلمات نہیں ادا کرے گی۔ اللہ جدو تو جناب والا دنیا ویکھیں گا ادوں جناب ہر طرح دیاں نافرمانیاں تے ناشکریاں ہون گیاں، اللہ ناراض بھی ہوئے گا۔ اللہ جناب اج میرے معاشرے دا حال کی بن گیا ہے، اج کر کے جناب نال دے دروازے تے ویر دیاں 4 بیٹیاں نے، اے سنی ذرا سنی، 4 بیٹیاں نے جناب، 4 بیٹیاں نے۔ اللہ تعالیٰ نے اس بندے نو جناب 4 بیٹے عطا کیتے نے، اور مالک نے انہوں عزتاں عطا کیتیاں نے، اللہ نے انہوں دولتاں عطا کیتیاں نے۔ اپنے بیٹیاں دا رشتہ لبدا پھر رہا ہے نا، کدی جناب سانگلے جاندہ ہے، کدی لاہور جاندہ ہے، کدی فیصل آباد جاندہ ہے نا۔ میں نا او یار اللہ نے تینوں بیٹے عطا کیتے نے، اور تیرے ویر نو اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے۔ انج کرنا اپنے ویر دے کولوں بیٹیاں اپنیاں بہو بنا لینا، اپنے بیٹیاں دیاں شادیاں کروا دینا۔ آندہ کیے حضرت جی میں شادیاں کنج کراواں، میرا سٹیٹس میرا مقام بڑا لینا، میں امیراں میرا ویر غریب نا۔ اور اگلی گل سنیا جے، آندہ حضرت جی میں اپنے ویر دیاں بچیاں دا کنج جناب والا رشتہ لوانا، میرے ویر دے کول تے جناب جگیز دین واسطے کوئی پیسہ نہیں، کوئی دولتہ نہیں۔ او یار گل سن لے، نا انج کریا کر، نا انج کریا کر، جہیز دی وجہ تو نا رشتے چھوڑیا کر، جہیز دی وجہ تو نا لوگاں دیاں بیٹیاں دے رشتے چھوڑیا کر، نا پریشان کریا کر۔ اے جہیز ایک لعنت نا، اس جگیز تو اپنے آپ نو پاک کرو نا۔
اس جہیز تو اللہ کو اکبر آسانیاں پیدا کرو نا انج کر کے اللہ نے تینوں دولتاں دتیاں نے اپنی بیٹی دا 50 لاکھ دا سامان لے کے اپنی بیٹی نو رخصت کرنا نا جا میرا بیٹا خیری خیری جانا نال تیرے ویر دی بیٹی ویندی رہندی ہے نا میرا چاچا اپنے جناب بیٹی دیاں شادیاں تے کر رہے ہیں نا اللہ کاش اج کتے میرے باپ دے کول بھی دولتاں گندیاں میں بھی جناب انج کر کے اگلے گھر دی اندر روانہ گندی یاد رکھنا کل قیامت والے دن انہاں بیٹیاں دا ہاتھ گوئے گا اور تیرا گریبان گوئے گا پوچھیا جائے گا جہیز دی وجہ تو لوگاں دیاں بیٹیاں نو چھوڑ دا رہے ہیں ایمان پسند نہیں دنیا پسند ایمان دے نال محبت نہیں کردا دنیا دے نال محبت کردا ہے اور یاد رکھ او یار جس باپ نے ایک اپنی بیٹی نو 20-25 سال دے عرصے تک چوکیدار بن کے خیال کیتا ہے نا ایک باپ نے اپنی بیٹی نو 25 سال دے عرصے تک کھلایا پلایا پہنایا اور پڑھایا آج شادی دے قابل ہو گئی ہے جہیز دیاں ڈیمانڈاں کرنے نا او یار جس باپ نے سنیا جے ذرا سنیا جے جس باپ نے جگر دا ٹکرا جان دیو نا بیٹیاں نال محبت گنج دیو یا کر دیے نا جس باپ نے اپنے جگر دا ٹکرا اللہ دے نام تے تیرے اگے لا دیتا ہے نا ہلے بھی پوچھنا ہے جگید کی دو گے ہلے بھی پوچھنا ہے سامان کتنا دو گے نانا جس بندے نے جس باپ نے تینوں بیٹی دے دیتی ہے سامان دیاں کمیاں نہیں رہ گئیاں اللہ میرے پیغمبر نے فرمایا دنیا مک جائے گی دین زندہ رہے گا دنیا مک جائے گی دین ہمیشہ قائم و دائم رہے گا اور یاد رکھو جڑے دین تے عمل کر دینے اللہ انہاں دیاں زندگیاں دے اندروں پریشانیاں مکا دیندے نے اللہ خوشیاں عطا کر دیندے نے اللہ کو اکبر اللہ انج میرے پاک پیغمبر